جملہ احباب، حکمۂ معارفان خجوکا صاحب دا 2-4 منٹ دی حاضری۔ زلف واللیل دا جو اسیر ہو گیا، بے مثل ہو گیا، بے نظیر ہو گیا۔ مہربانی۔ زلف واللیل دا جو اسیر ہو گیا، بے مثل ہو گیا، بے نظیر ہو گیا۔ اور جیہڑا جیہڑا ہے پاکاں دے در آ گیا، جیہڑا جیہڑا ہے پاکاں دے در آ گیا، اوہ بندہ ہے صاحب توقیر ہو گیا۔ کھولی اکھ تاں پئی والضحیٰ چہرے تے، کھولی اکھ تاں پئی والضحیٰ چہرے تے، سارے پیراں دا مولا ہے پیر ہو گیا۔ اور بہہ کے دنیا تے جنت ونڈیندا رہیا ہے، بہہ کے دنیا تے جنت ونڈیندا رہیا ہے۔ ایسا بہلول جگ تے فقیر ہو گیا۔ اوہدے قدماں دا کھسکاٹ عرشاں تے ہے، لا الٰہ دا ہے جیہڑا سفیر ہو گیا۔ اور ترکِ دین اتوں وارے صحابہ وی ہن، کربلا آ کے ویکھو اخیر ہو گیا۔ ترکِ دین اتوں وارے صحابہ وی ہن، کربلا آ کے ویکھو اخیر ہو گیا۔ پنجاں 12 دا جیہڑا گدا بن گیا، ساری دنیا دا گوہر امیر ہو گیا۔ بہت مہربانی، بہت مہربانی۔ جھرکی صاحب تشریف رکھو۔ مہربانی جناب، مہربانی۔ تشریف رکھو سرکار۔ مہربانی کریا، ادھر ہک نہ ویکھو، میں ادھر ویکھو کہ کیڈا مرشد پیارا۔ نام محمد دا آپے یار چمی نہیں ویندا۔ تھوڑی جہی توجہ، 2-4 منٹ دی حاضری ہے۔ کیڈا پیارا ہے، مار جنے سرپال، کیڈا پیارا ہے نام محمد دا، آپے یار چمی نہیں ویندا۔ او جداں آمدا ہے گوہر ہوٹھاں تے، سرکار چمی نہیں ویندا۔ جداں آمدا ہے گوہر ہوٹھاں تے، سرکار چمی نہیں ویندا۔ اور اللہ دی سوہنی قدرت دا شاہکار چمی نہیں ویندا۔ ہک وار محمد ناں لویے، دو وار چمی نہیں۔ بہت مہربانی۔ ہک وار محمد ناں لویے، دو وار چمی نہیں ویندا۔ بہت مہربانی جی۔ ایہہ میرے واسطے ایک بہت بڑا کریڈٹ مہر الطاف بھروانہ صاحب دا حکم ہے کہ شعر موڑ کے، کیڈا سوہنا نام محمد دا، آپے یار چمی نہیں ویندا۔ ثقلین شعیب صاحب، جناب چوہدری سکندر صاحب، کیڈا سوہنا نام محمد دا، آپے یار چمی نہیں ویندا۔ جداں آمدا ہے گوہر ہوٹھاں تے، سرکار چمی نہیں ویندا۔ اور اللہ دی سوہنی قدرت دا شاہکار چمی نہیں ویندا۔ ہک وار محمد ناں لویے، دو وار چمی نہیں ویندا۔ بہت مہربانی۔ ہک وار محمد ناں لویے، دو وار چمی نہیں ویندا۔ اور ایک شعر کہ کہیں کامل پیر دا پھوکا ہووے، بڑے ہوندن اثر دعائیں دے۔ کہیں کامل پیر دا پھوکا ہووے، بڑے ہوندن اثر دعائیں دے۔ کئی بڈھے ہوئے تردے ویکھے ہن، جداں ہوندن فیض نگاہیں دے۔ اور نوکراں دی کائی تکلیف نہیں سہندے، بن ہوندن پیر بلائیں دے۔ ناں انہاں دا گوہر جگ تے رہندا ہے، جیہڑے ناں لگ ویندن سائیں دے۔ ناں انہاں دا گوہر جگ تے رہندا ہے، جیہڑے ناں لگ ویندن سائیں دے۔ تھوڑا کہ توجہ ہے نا، اوہدے نہیں ویکھنا، میں ادھر ویکھیا، مہربانی۔ مہر احسان تشریف رکھو۔ مہر الطاف صاحب، کہ پھل اساں وی ہاسے بوٹیاں دے، بے موسمے یوں کھس گئے آں۔ پھل اساں وی ہاسے بوٹیاں دے، بے موسمے یوں کھس گئے آں۔ او ساتھوں مالیاں دید بھنوا لئی اے، تائیں راہ تے رلدے پئے آں۔ اور ہر پھل دے اپنے لیکھ ہوندن، پھل اساں وی پھلاں جئے آں۔ اوئے اج گوہر قبراں جوگے سہی، کدی گل دی زینت رہے آں۔ اج گوہر قبراں جوگے سہی، کدی گل دی زینت رہے آں۔ تیرے واسطے دوہڑا کہ ہتھ کپنے ہائے تاں ہتھ چمنے کئی نہ ہے۔ مڈھوں سنگ اچ رلنا کوئی نہ ہے۔ پراں تھڈیوں مکر زبان توں جاوا، کسے گل نوں جھلنا کوئی نہ ہے۔ اور ڈنگ اچے نیویں ملخ دے امدے رہندن، پیراں توں ہلنا کوئی نہ ہے۔ مر ونجو آ گوہر بھیڑ دے وچ، جتی سٹ کے ملنا کوئی نہ۔ بہت مہربانی جی۔ سارے پروڈکشن بھائی پٹی گیو۔ ترے ادارے اتھے کم کر رہے ہیں، مہربانی کرو، پیر تھوڑا سنبھال کے رکھو سرکار جی۔ ہلو جی، واجد علی گوہر دی فرمائش کہ لتھا ہاں جناب دے دیساں تے میں، چگن نصیب دی چوگ اے۔ چوگاں چگن توں پہلے قید ڈھہی گئی، ہتھوں بھوگنے پئے گئے بھوگ اے۔ اور میری قسمت گوہر ماڑی نکلی، گئے لگ زندگی نوں روگ اے۔ او تساں جیندیاں جدن آزاد نہیں کیتا، مویاں کدن کریسو سوگ اے۔ اور جندران آلیو کہ اساں رلے وی بہوں آں تے ساڈی قدر وی کائی نہیں۔ لج مگر تلیونا ہویا، او کے کریے بدلے جی جی دے، گوہر جھڑکیونا ہویا۔ نویں نت ازمائش دے ویلنے وچ پھٹی وانگ ولیونا ہویا۔ گھروں کر کے خرچے سجناں دے، ہتھوں چگل سدیونا۔ ہلو۔ اے تہاڈے دل اے پیندا، مڑ سنایو جی۔ کوئی نہیں دل، انہاں دا بھائی کوئی نہیں دل، نواں دوہڑا۔ کہ میرا پیار کرن تے دل وی کوئی نہ کردا، اصرار تاں توں آؤں۔ میرے لڑ پیا میری اودھر توں، ہوندا ڈھیر بیمار تاں توں آؤں۔ اور ڈھلے بخت تاں کنی اپنے سنیا، کیتی کھلا انکار تاں توں آؤں۔ تیرے گوہر ہور ہزاراں ہوسن، پر میرا یار تاں توں آؤں۔ مہربانی کہ اساں انج وی پیار دی چس لئی اے، دھنگیاں بیمار ہو ونجنا۔ ادوں سندیاں گوہر ڈھول میرے، مینوں پچھن تیار ہو ونجنا۔ ہوونا کہ اونوں ویدھیاں ہی چون کفایت ہو ونجنی۔ دل باغ بہار ہو ونجنا، کیا تاب تے کئیاں ڈوگھیاں مکلی، اساں گھوڑے ہار ہو ونجنا۔ آخری شعر، مہربانی استاد جی۔ ہاں؟ اے کیہڑے مہر نوں ہے جی؟ جی، مہر احسان خجوکا صاحب نوں ہے جناب۔ ہاں جی، آخری شعر۔ آ بھائیا، مجرکی صاحب، گنگے کئی نہ، پر ساڈے ہوٹھاں تے ہن جندرے فقط حیا دے۔ ہے کہ اے دیکھو، جیہڑے نے سارے ہکے واری کڈھ کے رکھ چھوڑو۔ مڑ اٹھیندا تاں نہیں۔ نہیں، اجن ہے اٹھیندا نہیں۔ کہیں نال پیار نہ ہووے، گاٹے زیادے پھاڑا پوندا ہے۔ اوداں مخملی سیجاں بھل ویندیاں نے، ہیٹھاں خاک تے بہنا پوندا ہے۔ نفعیاں دی سوچ نوں پاسے رکھ کے گھاٹا گوہر سہنا پوندا ہے۔ اوئے اگوں بولیاں ہی سجن ناراض ہو ویندے نے، گنگا بن کے رہنا پوندا ہے۔ بہت مہربانی ہے۔ اگوں بولیاں ہی سجن ناراض ہو ویندے نے، گنگا بن کے رہنا پوندا ہے۔ مہربانی استاد جی۔ مہر احسان آخری کراں ہے۔ ہلا۔ جی مہر احسان، تھوڑا میں جناب دی نذر تے بھائی عبدالرحمن ساجد دی نذر وی نال کریندا پیا۔ چا تاں نوں لیا کہ اساں، بھائی احسان، آخری شعر۔ پھل سٹیے تے تسی پتھر وگایو، ارمان تاں لگنا ہویا۔ استاد جی، اساں پھل سٹیے تے تسی پتھر وگایو، ارمان تاں لگنا ہویا۔ اوئے ہنجواں دیاں سیڑھاں اکھیاں چوں آپے فر فر وگنا ہویا۔ تے اساں مفت غلامیاں کرنیاں ہویاں، تساں ہتھ پیاں ٹھگنا ہویا۔ انج گوہر کدن نبھیوا ہوندا ہے، سانگا